آؤ نوجوان نبی کریم علیہ السلام دیا بیٹیاں دا تھوڑا جا ذکر سنا دے وام اللہ نے اپنے محبوب نو 4 بیٹیاں دے 3 پتریاں تا کیتے سب تو وڈی بیٹی دا نام زینب ہے دوسری بیٹی دا نام رقیہ ہے تیسری بیٹی دا نام ام کلثوم ہے میرے حضور دی چوتھی بیٹی دا نام فاطمہ الزہرا ہے بڑے بیٹے دا نام قاسم ہے دوسرے بیٹے دا نام طیب جنو طاہر بھی کیا جاندہ ہے تیسرے بیٹے حضرت ابراہیم نے جڑے اللہ نے حضرت ماریہ قبطیہ دے بطن اطہر جو اپنے محبوب نو عطا کیتے نوجوان اللہ کریم نے اپنے محبوب نو 4 بیٹیاں تے 3 پتریاں عطا کیتے الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما مل کے درود پاک پڑھیں الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله بلند آواز پڑھیں الصلاة والسلام وعلى آلك واصحابك يا سيدي يا شفيع المذنبين کیسے سمجھے گے تیری شان زمانے کیسے سمجھے گے تیری شان زمانے والے کیسے سمجھے گے تیری شان زمانے مٹیں گے وہ تیرا نام مٹانے والے خود مٹیں گے وہ تیرا نام مٹانے والے
اور کیا ضرورت ہے کہ ہم چاند کا چہرہ دیکھیں کیا ضرورت ہے کہ ہم چاند کا چہرہ دیکھیں ٹھہرو ٹھہرو کہ ہیں وہ زلف ہٹانے والے ٹھہرو ٹھہرو کہ ہیں وہ زلف ہٹانے والے کیسے سمجھیں گے تیری شان زمانے والے خود مٹیں گے وہ تیری شان خود مٹیں گے وہ تیرا نام مٹانے والے اور جو ہی طیبہ سے میں نکلوں تو کہیں یوں آقا جو ہی طیبہ سے میں نکلوں تو کہیں یوں آقا کہ لوٹ آؤ اے میرے شہر سے جانے والے لوٹ آؤ اے میرے شہر سے جانے والے لوٹ آؤ اے میرے شہر سے جانے والے کیسے سمجھیں گے تیری شان زمانے والے خود مٹیں گے وہ تیرا نام مٹانے والے اللہ تبارک و تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مستر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تو بعد انتہائی واجب الاحترام معزز و محترم سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ حاضرین محتشم آج رمضان المبارک دا دوسرا جمعۃ المبارک ہے ایک باری پھر آپ احباب نے مبارکباد پیش کرنا کہ اللہ کریم دا کروڑ ہاں احسان اور شکر ہے کہ اللہ نے سانو زندگی دے اندر دوبارہ ایک گھڑیاں ویکھنا نصیب فرمائیاں کیونکہ جمعۃ المبارک بھی ہے اور رمضان المبارک بھی ہے دونوں دینی بڑیاں برکتاں والے نے دونوں دینی بہت بڑی عظمتاں والے نے حاضرین محتشم سابقہ جمعۃ المبارک میں آپ احباب نے حضرت طیبہ طاہرہ زاہدہ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آپ دے حوالے دے نال گفتگو سماعت فرمائی آج میرا دل کر جائے آقا کریم علیہ السلام دیاں دیکر بیٹیاں دا بھی تھوڑا تھوڑا ذکر کریے اور فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آپ دے وصال دے حوالے دے نال بھی گفتگو عرض کرانگا قرآن مجید فرقان حمیدی بڑی معروف و مشہور آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا
اللہ تبارک و تعالیٰ نے اس آیت پاک دے اندر عورتاں دی عظمت نو بیان فرمایا. تین طرح دیاں عورتاں دا اللہ نے اے دے اندر ذکر فرمایا. اج اے جڑا زمانہ جڑا وقت جا رہا ہے، اس وقت دے اندر، اس دور دے اندر ماں اپنی بیٹی دی وجہ تو پریشان ہے، باپ اپنی اولاد دی وجہ تو پریشان ہے، اولاد زمانے دیاں سازگاریاں دی وجہ تو پریشان ہے. ہر ایک اج پریشانی دا سامنا پہ کردا ہے. یہ دا کلیہ کی ہے، پریشانیاں تو نکل دا واحد حل کی ہے. میں نہ چیز دے مطابق یہ دا کلیہ آئے ہوئے اپنیاں بیٹیاں، اپنیاں بہناں نو سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اور اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا انہاں دی سیرت سکھا دیو جویں انہاں نے زندگی گزاری ہے. ساڑیاں بہناں بیٹیاں اگر اونج زندگی گزار لین تے ایمان دا گہوارہ بن کے تے جنت دیاں حقدار بن جان گے. انہاں راواں دے اتے ٹر پین کہ جنہاں راواں دے اتے اماں عائشہ صدیقہ تے سیدہ طیبہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اور حضور دیاں بیٹیاں نے جویں زندگی گزاری، وہ راواں کے جڑیاں انہوں نے ساری زندگی انہاں راواں دے اتے زندگی گزار دیتی جڑیاں راواں سدیاں جنت کے پہنچا دیندیاں نے. تو اج دی بیٹی بھی اگر انہاں دی سیرت دے اتے عمل کرے، انہاں نے جویں زندگی گزاری اگر اوویں زندگی گزار لوے تے اپنے گھر نو ایمان دا گہوارہ بنا سکدی ہے. کیونکہ ہر بندہ یہ ذہن ہوتا ہے کہ ساڑی بہن بیٹی اپنی آن والی جڑی زندگی ہے انہوں اپنے گھر دے اندر اچھے طریقے دے نال تے سکھ دے نال تے خوشی دے نال گزارے تے پھر اپنیاں بیٹیاں نو اپنیاں بہناں نو انہاں دی سیرت سکھا دیو، انہاں راواں دے اتے ٹور دیو جڑیاں راواں دے اتے حضور علیہ الصلوۃ والسلام دی بیٹیاں ٹریاں تے سیدھا اے راواں جنت وال جاندیاں نے. اگر انہاں دی سیرت دا رنگ ساڑیاں بیٹیاں بہناں دے زندگی دے اندر آ گیا تو یقین کرے آج حالات بالکل ٹھیک ہو سکتے ہیں. آج حالات بالکل ٹھیک ہو سکتے ہیں. میں جی قرآن مجید فرقان حمید دی آیت پاک پڑھنے دا شرف حاصل کیتا. اللہ تبارک و تعالیٰ نے اس آیت پاک دے اندر عورتاں دی عظمت دا بیان فرمایا. پڑھا میں جلدی دے نال قرآن. میں نے یقین ہے تسی سبحان اللہ اچھا بول لیندے ہو اور یہ بھی یقین ہے کہ ہاتھ چکے بھی بول لیندے ہو. جدہ ہاتھ ہے اور نال لے کے آیا ہے اپنا تے نال دے دا ہاتھ چکے بولے سبحان اللہ. اللہ نے اس آیت پاک کے اندر عورتاں دی کیڑی کیڑی عورتاں دی اللہ نے عظمت نو بیان فرمایا. اللہ کریم نے ارشاد فرمایا یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین. پروردگار نے فرمایا اے نبی غیب دیا خبرہ دین والے اللہ نے فرمایا قل لازواجک فرمایا کملی والے کہہ دیو اپنیاں بیویانوں و بناتک فرمایا کہہ دیو اپنیاں بیٹیانوں و نساء المؤمنین اللہ نے فرمایا نہ کہہ دیو مومنہ دیاں عورتانوں عرض کی دیاں اللہ کیا کام. اللہ نے فرمایا قل لازواجک و بناتک ونساء المؤمنین. اللہ نے فرمایا اپنی بیویاں نو بھی فرما دیو نالے اپنی بیٹیاں نو فرما دیو نالے فرمایا مومنہ دیاں عورتاں نو بھی فرما دیو یدنین علیہن من جلابیبہن. پروردگار نے فرمایا سونے انہوں فرما دیو بے پردہ باہر نہ آیا کرو. جب بھی باہر نکلو اپنے چہرے دے اتے چادر دا کونا دے لیا کرو. اللہ نے فرمایا قل لازواجک اے حکم اپنیاں بیویاں نو بھی دے دیو و بناتک نالے اپنیاں بیٹیاں نو بھی دے دیو. اج لوگ کہندے نے بعد کہندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی کوئی بیٹی ہے کوئی بیٹی سیدہ زہرا پاک ہے. نوجوانوں پر قرآن پڑھ کے دیکھ لو. اللہ نے فرمایا و بناتک اللہ نے جمع دا سیگا استعمال فرمایا. اللہ نے اے نہیں فرمایا بنت ایک بیٹی دا ذکر نہیں. اللہ نے فرمایا و بناتک اللہ نے فرمایا سونے اپنی بیٹیاں نو بھی کہہ دیو. بناتک بھی جمع دا سیگا ہے ونساء المؤمنین بھی جمع دا سیگا ہے ازواجک بھی جمع دا سیگا ہے.
نوجوانوں اللہ نے جمع دا سیگا کر کے استعمال دس دیتا نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں 4 بیٹیاں نے میرے حضور دی ایک بیٹی نہیں بعد لوگ کہنے نبی پاک دی سیدہ زہرا پاک کی بیٹی ہے نبی کریم دیاں دوسریاں بیٹیاں دا انکار کر دے نے پر نوجوانوں قرآن پڑھ کے ویکھ لو اللہ نے قرآن دے اندر بنات دا لفظ استعمال کیتا عربی دے اندر قاعدہ دا قانون ہے بنات کی انہوں اندر جڑی بندے دی حقیقی بیٹی ہوئے جڑی بندے دی سولیلی بیٹی ہوئے جڑی کسے کو لے کے پالی ہوئے انہوں عربی دے اندر ربائبہ یا ربیبہ کیا جاندہ ہے اللہ نے تھے ربیبہ دا لفظ نہیں بولیا اللہ نے فرمائے وَرَبَائِبُكُمُ اللَّتِي فِي حُجُورِكُمْ اللہ نے تھے ربیبہ دا لفظ استعمال نہیں کیتا بلکہ اللہ نے فرمائے وَبَنَاتِكُ اللہ نے فرمائے کملی والیا سونے کہہ دے اپنی بیٹیاں نو پتہ لگیا نبی پاک دی ایک بیٹی نہیں 3 4 میرے آقا کریم دیاں بیٹیاں نے کیونکہ جمع دا سیگا 3 یا 3 تو زیادہ تے بولیا جاندے نوجوانوں جڑے لوگ کہندے نے نبی کریم دی ایک کوئی بیٹی زہرا ہے نبی کریم دیاں 3 بیٹیاں دا انکار کر دے نے اللہ نے فرمایا مت میرے نبی نو تکلیف دے آجے کیونکہ آج کسے دی اولاد کسے ہور وال منسوب کی دی جاوے او بندہ کہندا مینوں گالی دیتی گئی ہے اپنی اولاد غیرہ والی جان دے دے پھر نبی نو تکلیف پہ دے دے ہو نبی کریم دی اولاد نو غیرہ وال کیوں جان دے دے ہو اللہ نے فرمایا مت میرے یار نو تکلیف دیا جے کیونکہ جڑا میرے یار نو تکلیف دے وے اللہ نے فرمایا دنیا تے بھی لان دیئے فرمایا آخرت دے اتے بھی لان دیئے نوجوانو اللہ نے اپنے محبوب نو 4 بیٹیاں تا کی دیا میرے نبی کریم دی زینب بھی عظمتہ والی ہے میرے نبی کریم دی رقیہ بھی شانہ والی ہے میرے نبی دی ام کلثوم بھی عظمتہ والی ہے میرے نبی دی فاطمہ بھی شانہ والی ہے فرمایا کہ آپ نے محبوب نو اللہ نے ایک بیٹی نہیں فرمایا 4 بیٹیاں تا کیتیاں نے تے ساری عظمتاں والیاں نے وہ گھرانہ ہی ایسا ہے اللہ نے اپنے محبوب کریم علیہ السلام نو ایک نہیں 4 بیٹیاں عطا کیتیاں 4 بیٹیاں اللہ نے اپنے محبوب نو عطا فرمائیاں تے اسے واسطے عاشق بول کا کہندا لجپال نبی سونا نبی برکت والا لجپال نبی سونا نبی برکت والا او آپ بھی آلہ او دا گھر بار بھی آلہ او آپ بھی آلہ او دا گھر بار بھی گونج پا دیو او آپ بھی آلہ او دا گھر بار بھی آلہ آؤ نوجوان نبی کریم علیہ السلام دیاں بیٹیاں دا تھوڑا جا ذکر سنا دے وام اللہ نے اپنے محبوب نو 4 بیٹیاں تے 3 پتریاں تا کیتے سب تو وڈی بیٹی دا نام زینب ہے دوسری بیٹی دا نام رقیہ ہے تیسری بیٹی دا نام ام کلثوم ہے میرے حضور دی چوتھی بیٹی دا نام فاطمہ الزہرا ہے بڑے بیٹے دا نام قاسم ہے دوسرے بیٹے دا نام طیب جنو طاہر بھی کیا جاندہ ہے تیسرے بیٹے حضرت ابراہیم نے جڑے اللہ نے حضرت ماریہ قبطیہ دے بطن اطہر جو اپنے محبوب نو عطا کیتے نوجوانو اللہ کریم نے اپنے محبوب نو 4 بیٹیاں تے 3 پتریاں عطا کیتے جب حضور دی عمر مبارک 25 سال دی ہو گئی حضرت اماں خدیجہ الکبریٰ دی 40 سال دی عمر میرے حضور دی شادی ہو گئی ویلا گزردا جا رہا ایک دن اماں خدیجہ نے عرض کی دی کملی والیا سونیا میں ماں بنن والیا کملی والیا تسی باپ بنن والے ہو جتے اماں خدیجہ دی پہلی بھی اولاد پر کملی والے آقا پہلی بری باپ بن رہے ہیں میرے حضور نو بڑی خوشی ہے اللہ نے اپنے محبوب نو پھر پہلی بیٹی عطا کی تھی میرے حضور نے فرمایا بیٹی دا نام ہے زینب رکھیا ہے
بیٹی دا بڑا ہی چاہے ہر ویلے حضور نے بیٹی نو موڈیاں تے چوکے پھریا کرنا وڈی اولاد انج بھی پیوواں نو بڑی پیاری لگدی ہے نوجوان اولاد ساری پیاری ہوندی ہے نوجوان اللہ کریم نے اپنے محبوب نو پہلی بیٹی عطا کیتی میرے حضور پہلی بیٹی دے نام دا بڑا پیار ہے ادھر اماں خدیجہ الکبریٰ دی گودی دے اندر سیدہ زینب پلدیاں جا رہی ہیں جوان ہو گئیاں نوجوان اماں خدیجہ فرما دی ادھر میرا بانجا ہے میری بہن دا بیٹا جدا نام لفیظ ہے جنہوں یاسر بھی کیا جاندہ ہے جدی کنیت بلا سے آپ فرما دی تجارت دا کام کردہ ہے مکہ دا امیر انسان ہے فرما دی میں اپنے محبوب کریم دی بارگاہ جزگی دی کملی والیا سونیا میری بیٹی بھی جوان ہے کملی والیا میرا بھانجا بھی جوان ہے کملی والیا تسی دے دیو میں دوہ دی شادی کروا دے مام دوہ دا نکاح کروا دے مام میرے حضور نے اجازت دے دی تیم تائیوں میرے آقا کریم دی بیٹی دی شادی ہو گئی نکاح ہو گیا میرے حضور اپنے بیٹی دے بھی بڑا ناز کر دے سن حضور نو بیٹی دے بھی بڑا ناز ہے اپنے دماد دے بھی بڑا ہی ناز ہے بیٹی دے بھی ناز کر دینے تے دماد تے بھی بڑا ناز کر دینے آج کسی دا چودری دا ہوئے نا دماد تے پورے پینڈ والے بڑا ناز کر دینے تے جے دماد ہی ہوئے میرے حضور دا اے بیست تو تقریباً 10 سال پہلے اللہ کریم نے اپنے محبوب نو بیٹی عطا کی تھی بیست تو 10 سال پہلے محبوب کریم علیہ السلام نے اعلان نبوت نہیں فرمایا بیٹی جوان ہوئی شادی ہو گئی بیٹی نے جدو باپ نو ویکھیا نا کہ میرے محبوب کریم علیہ السلام اعلان نبوت تو پہلے بھی اللہ دی عبادتہ کر دینے عبادت کرنی حضور نے روزے بھی رکھنے تے آقا کریم علیہ السلام دی بیٹی جدو حضور نے اعلان نبوت فرمایا نا تے پہلے جنہاں نے کلمہ پڑھیا نا انہاں وچ انہاں دا بھی شمار ہے جی میں اماں خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ دے بارے تُسے سنے نا سب تو پہلے عورتاں وچ انہوں نے کلمہ پڑھیا تے سیدہ زینب حضور دی بیٹی بھی او بے جنہاں نے سب تو پہلے کلمہ پڑھن والے دے بچوں کلمہ پڑھیا حالانکہ انسان دی عظمت نو بار والے مان دے نے کار والے نہیں مان دے آندے نے کار دی برگی دال برابر انسان دی عظمت نو بار والے مان دے نے کار والے نہیں مان دے پر واہ کملی والے میں تیری عظمت تو صدقے جاواں تے ٹھنڈی جی سبحان اللہ تو میں صدقے جاواں بھئی اونچا بولو سبحان اللہ میرے حضور علیہ السلام اعلان نبوت فرمایا حضور پہلے منیا ہی گھر والیاں نے حضور دی عظمت تے شان دا اعتراف پہلے گھر والے نے کیتا یہ اونا دے وچوں جنہاں نے سب کو پہلے کلمہ پڑھیا مگر روایات دے اندر آندہ ہے کہ جدو حضور علیہ السلام نے اعلان نبوت فرما دیتا حضور دے دماد نے اجے کلمہ نہیں پڑھیا مگر حضرت سیدہ زینب رضی اللہ تعالی عنہ دے دل دے اندر ایک خیال رہندا ہے ہر بلے کہ کاش میرا خامد بھی میرے حضور دا میرے باپا دا کلمہ پڑھ لبے کلمہ پڑھ لبے مگر ویلا گزردا جا رہا کلمہ آجے نہیں پڑھیا وقت گزردا جا رہا جدو آقا کریم علیہ السلام اعلان نبوت فرما رہے تبلیغ فرما رہے تے ہولے ہولے دل دے اتے اثر ہوندہ جا رہا جدو حضور علیہ السلام دی سیرت ویکھی نا تے آپ دا شوہر نے بھی کلمہ پڑھ لیا آپ دا شوہر بھی کلمہ پڑھ لیا حضرت زینب رضی اللہ تعالی عنہ بڑیاں راضی ہوئیاں کہ شکر اللہ دا کہ میرے شوہر نے بھی کلمہ پڑھ لیا جنہاں دا کنیت ابو العاص جنہاں نو یاسر یا لفیظ بھی کیا جانتا ہے انہوں نے کلمہ پڑھ لیا بڑی راضی نے تو جدو آپ سیدہ زینب نے اپنے باپ کو عبادت کر دیا ویکھیا نا جدو انج کر کے دے اللہ دی راتاں جاگ جاگ کے دے اللہ دی عبادت کرنی تے بیٹی بھی حضور دی ہوئے پھر انہاں بھی حضور والے ویکھ کے اللہ دی عبادتاں کیتیاں انہاں بھی پھر راتاں جاگ جاگ کے تے اللہ دی بارگاہ دے اندر عبادت کیتی جی میں محبوب نو اپنے بابا نو اللہ دی عبادت کردیاں ویکھیا اولاد نے بھی پھر اونجی اپنے اتے رنگ چڑھایا اونجی پھر اللہ دی انہاں بھی عبادت کیتی آپ نے بھی اللہ دی میرے حضور علیہ السلام دی بیٹی جدو آپ دے وصال دا ویلا قریب آیا نا میرے آقا کریم علیہ السلام دی بیٹی اوبے جنہوں کافروں نے بڑا ستایا
رستے دے اندر آپ کو تکلیف پہنچائی اس ہی بیماری دی حالت دے اندر آپ دا دنیا تو وصال ہویا دنیا تو آپ دا وصال ہویا تے نوجوانوں کون ہے دے والی جڑے والے بیٹی دا وصال ہی ہویا میرے حضور علیہ السلام بیٹی دے قریب کھڑے ہو کے پہ روندے نے حضور فرمان لگے میری بیٹی نو بڑا سونا کر کے غسل دیا جے مینوں اپنی بیٹی دے نال بڑا ہی پیار ہے حضور دی وڈی بیٹی سیدہ زینب دا دنیا تو وصال ہی ہو گیا فرماتے نے میری بیٹی نو سونا کر کے غسل دیا جے ایک انصاریہ عورت جن نے آپ نو غسل دیتا میرے آقا کریم علیہ السلام فرمان لگے فرمایا میری اے او بیٹی ہے جڑی اپنے بابل دی وجہ تو بڑی ستائی گئی ہے جدے دے کافر نے بڑا ہی ظلم کیتا ہے نوجوان حضور دی پہلی بیٹی دا دنیا تو وصال ہی ہویا حضور بیٹی دے قریب کھڑے ہو کے پہ روندے نے فرما رہے میری بیٹی نو بڑا سونا کر کے غسل دیا جے کہ اپنے بابل دی وجہ تو بڑی ستائی گئی ہے کہ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے لگیاں والے لگیاں والے چپ نہیں کر دے پاوے دئیے لکھ دلا سے ٹر گئے یار بچھوڑا پا کے ہن جائیے کیڑے پاسے لگیاں والے نہیں چپ کر پاویں دئیے لکھ دلاسے حضور دی بیٹی دا وصال ہویا پہلی بیٹی سیدہ زینب جڑی دنیا تو وصال کر گئی تے آقا کریم علیہ السلام اللہ نے 33 سال دی عمر دے اندر دوسری بیٹی بھی عطا فرمائی جدا نام محبوب کریم علیہ السلام نے رقیہ رکھیا تے حضرت رقیہ او نے جڑیاں حسن و جمال دے اندر بے مثال سن اور کیوں نہ ہو بے حسن و جمال اولاد کی دیئے اس محبوب کریم دی اولاد ہے کہ جدے ہوتے اللہ نے 70,000 حسن تے پردے رکھے ہوئے رہے تے اولاد کی دی سونی ہو بے گی اور حدیث پاک ہی جانتا ہے حضور دے صحابی حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ حضور دا خون تھوڑا جا پی لیا تے خون پی لیا تے علماء فرماندے نے سیرت نگار کے جدو آپ دنیا تو وصال کر گئے نا تے وصال کرن دے بعد بھی آپ دے جسم مبارک دے وچوں امبر دیاں خوشبوواں آندیاں سن کستوری دیا خوشبوواں آندیاں سن تے جڑا حضور دا تھوڑا جا خون پی لوے او دا اے عالم ہے تے جنہ دیاں رگا دے اندر ہی حضور دا خون دوڑدا ہوئے انہاں دی رگا دے اندر خون حضور دا دوڑدا ہوئے انہاں دا حسن و جمال کنہ کو ہوئے گا اس واسطے اعلیٰ حضرت رحمت اللہ علیہ فرماتے نے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا اور تو ہے عین نور تیرا سب گرانہ نور کا ایسا گرانہ ہے جدے بارے اعلیٰ حضرت رحمت اللہ علیہ بھی فرماتے ہیں تو ہے عین نور تیرا سب گرانہ نور کا آقا کریم علیہ السلام دی دوسری بیٹی پہلی بیٹی دا آپ نے نکاح کیتا اماں خدیجہ الکبریٰ دے رشتہ داراں دے وچ تے جدو حضور دی بیٹیاں دوسریاں بھی جوان ہوئی ہیں نا تے حضور دے چچا ابو طالب آگے تے کہنے لگے کہ تساں اپنی دوسری بیٹیاں دی شادی کیتی اماں خدیجہ دے رشتہ داراں دے وچ سیدہ زینب دی تے ہن تہاڈیاں دوسریاں بیٹیاں جوان ہیں میں چاہنا کہ انہاں دی شادی تسی اپنے خاندان دے وچ کرو حضور نے فرمایا چاچا جی جویں تسی آکھو گے اوویں ہی کر لواں گے چاچا جی کہنے لگے کہ ابو لہب دے 2 پتر جوان نے
ਉਤਬਾ ਤੇ ਉਤੈਬਾ ਤੇ ਮੈਂ ਚਾਹਨਾ ਕਿ ਇਹਨਾਂ ਦੋਵਾਂ ਦੇ ਨਾਲ ਆਪਣੀ ਬੇਟੀ ਦੀ ਸ਼ਾਦੀ ਕਰ ਦਿਓ। ਇਧਰ हुजूर दी बेटियां दे निकाह दा पैगाम आया ना, अम्मा खदीजतुल कुबरा रज़ी अल्लाह तआला अन्हा फरमांदी ने मैं तो पहले ही परेशान रहनी हाँ कि बेटियां जवान ने रिश्तियां दा की बनेगा, क्योंकि माँ बाप वास्ते बड़ी फिक्र वाली गल होंदी है। जो बच्चे जवान हो जान रिश्ते दे बारे फिर बंदे नूं सोचना पैंदा है कि हुण चंगा रिश्ता कित्थों लभेगा। ते नौजवानों अम्मा खदीजतुल कुबरा रज़ी अल्लाह तआला अन्हा फरमांदियां ने मैं उंज भी परेशान हाँ कि बेटियां जवान रिश्तियां दा की बनेगा, ये चंगे रिश्ते कित्थों आणगे। नौजवानों इधर उतबा ते उतैबा दा रिश्ता आ गया। अम्मा खदीजा फरमादी ने मैं पहले ही परेशान सा, जदों अबू लहब दे पुत्रां दा निकाह दा पैगाम आया फरमादी ने मैनूं ख्याल ही आया अबू लहब दी बीवी उम्मे जमील ओ बड़ी सख्त औरत अपनी औलाद नूं जीन नहीं देंदी, मेरी औलाद नूं किवें जीन देवेगी। उम्मे जमील दा अपने शोहर दे कंट्रोल फरमादी ने मैनू परेशानी लग गई, पर आप फरमादी ने मैं कमली वाले दे नाले दा जिक्र नहीं कीता, क्योंकि हुजूर सुबह भी शाम भी रात भी अल्लाह दी इबादत करी जा रहे, गारां दे विच जाके अल्लाह दी इबादतां करदे ने। फरमादी ने मैं हुजूर नाले दा जिक्र नहीं कीता। नौजवानों अल्लाह करीम दे महबूब दी बेटियां दी शादी उतबा ते उतैबा दे नाल ही हो गई। जदों वेला गुजरदा जा रहा है मेरे हुजूर ने जो ऐलान नबूवत फरमा दिता, अल्लाह ने फरमाया वअंदिर आशीरतकल अक़रबीन, अल्लाह ने फरमाया सोने हुण जरा अपने घर वालियां नूं अपने जिहड़े करीबी ने ना इन्हां नूं भी डराओ, इन्हां नूं भी बुलाओ ते सोने इन्हां नूं भी रब दा पैगाम सुनाओ। मेरे हुजूर अलैहिस्सलातु वस्सलाम जो सारों ने इकट्ठा करके ते हुजूर ने दावत दी ना दीन दी अल्लाह दी ते अपनी रिसालत दी। अबू लहब होवे कि जिहड़ा सगा चाचा लगदा है पर इन्हें इन्नियां गुस्ताखियां मेरे हुजूर दियां कीतियां, इन्ना मंदा बोलिया मेरे हुजूर दी बारगाह दे अंदर। मेरे आका करीम अलैहिस्सलातु वस्सलाम दा दिल अनवर बड़ा दुखिया कि कोई बगाना करदा ते होर गल सी, ये ते सगा चाचा लगदा सी। सब तो पहले इन्हें उंगली उठा के मेरे हुजूर वाल इशारा करके आखिया कि सानू इस वास्ते बुलाया सी। कहने लगा माज़अल्लाह तब्बन लक, कहने लगा तू तबाह हो जाए। अल्लाह ने फरमाया मेरे महबूब नू कहने तबाह हो जाए, तब्बत यदा अबी लहब व तब, फरमाया तू तबाह बर्बाद हो जा। मेरे महबूब वाल इशारा कर मेरे हुजूर दा दिल अनवर ने दुखाया। और अम्मा खदीजा फरमाती ने मैं तो पहले परेशान सा कि उम्मे जमील बड़ी सख्त औरत है। हज़रत अम्मा खदीजतुल कुबरा ने हुजूर दे नाल पर दा जिक्र नहीं कीता, निकाह हो गया। जो हुजूर ने इधर ऐलान नबूवत फरमाया तो अम्मा खदीजा फरमाती ने कि अबू लहब दी बीवी कहने लगी कि बई तेरे घर में फेर वसना है जे हुजूर दियां बेटियां नूं तलाक दवा देवें। अपने पुत्र उतबा ते उतैबा नूं कह दियो कि मैं तेरे घर फेर वसना है जे कमली वाले दी बेटियां नूं तलाक हो जाए। उतबा ते उतैबा नूं बुलाया बाप ने अबू लहब ने ते बुला के ते कहने लगा बई तुसी दोवें दिओ हुजूर दियां बेटियां नूं तलाक, नहीं दे सकदे ते फिर मैं तुहानूं अपनी जायदाद तो फारग कीता, तुहानूं अपनी जायदाद तो आ कीता। उन्हां दा ख्याल ये सी कि इधर हुजूर ऐलान नबूवत फरमा रहे ने, उन्हां दा ख्याल सी कि हुजूर दियां बेटियां नूं तलाक देवांगे हुजूर नूं तकलीफ होवेगी ते हुजूर दा ध्यान जिहड़ा इधरों ऐलान नबूवत वालों हट जाएगा। मेरे आका करीम अलैहिस्सलातु वस्सलाम दे दिल अनवर नूं बड़ी तकलीफ पहुंची कि ये काम जिहड़े बेगानियां ने करने सन वो अपने पे करते ने, अपने तकलीफ दे रहे जेड़े काम बेगानियां ने करने सन। इधर मेरे आका करीम अलैहिस्सलातु वस्सलाम दी बेटियां नूं तलाक दिती। अल्लाह ने जो आयत पाक नाज़िल फरमाया सूरह लहब तब्बत यदा अबी लहब व तब, उस दिन अबू लहब दे पुत्रा ने उतबा ते उतैबा ने हुजूर दी बेटियां नूं तलाक दे दिती। इधर तलाक हुई, इधर उस्मान गनी ने कलमा पढ़ लिया। होर जोर लगा के बोलो। हुजूर दे सहाबी अमीर तरीन मक्के दा इंसान है ते सोना भी बड़ा है। इधर उस्मान गनी रज़ी अल्लाह तआला अन्हु कलमा पढ़ लिया ते कलमा पढ़ के ते घर आए ना ते आप फरमाते ने मेरी खाला इल्मे नजूम जानदी सी। मैं घर आया ना ते मेरे वाल वेख के कहने लगी उस्मान तेरे पेशानी तो मैनू लग रहा है तेरा चेहरा पिया दसदा है अल्लाह तैनू बड़ी सोहनी दुल्हन अता करेगा। आप फरमाते ने ना कोई रिश्ते की गल बात हुई ना कोई इंदा मामला होया ते मैं हैरान आ कि खाला किवें दियां गल्लां पे करदी है, किवें दियां गल्लां पे करदी है। पर नौजवानों कौन है दिवाली ने उस्मान गनी रज़ी अल्लाह तआला अन्हु अपने कोल बुला लिया।
حضور نے فرمایا عثمان عرض کی تھی کملی والے حکمیوں میں فرمایا منو اللہ دا پیغام آیا ہے عرض کی تھی کملی والے کی اللہ دا پیغام ہے حضور نے فرمایا عثمان اللہ فرما رہی ہے اپنی بیٹی دا نکاح عثمان نال کر دیو فرمایا اپنی بیٹی عثمان دے نکاح دے دیو اللہ کریم نے حکم ارشاد فرمایا محبوب نے اپنی بیٹی دوسری حضرت رقیہ دے نکاح عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے نال فرما دیتا کسے دا نکاح کوئی کراوے کسے دا نکاح کوئی کراوے حضور دیاں بیٹیاں اونے جنہاں دا نکاح رب کروا رہا ہے رب آپ کروا رہے ہیں فرمایا اللہ دا حکم آیا کہ میں اپنی بیٹی دا نکاح تیرے نال کر دیا عرض کی تھی کملی والیا جی میں سونیا تو اڈا حکم ہے میں اوہی راضی ہوں حضور دی دوسری بیٹی دا نکاح عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے نال ہویا او بیٹی عتبہ نے طلاق دیتی سی حضرت رقیہ رضی اللہ تعالی عنہ عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ دے نال آقا کریم علیہ السلام دی بیٹی دی عثمان غنی دے نال شادی ہو گئی جدو جنگ دا ویلا آیا نا جنگ بدر تے حضور اپنے غلامہ دے نام پہ لکھ دینے مجاہدان دے جنہ نے جنگ دے اندر جانا ہے عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ دا حضور نے نام نہیں لکھیا آپ نے کی تھی کملی والیا میں نہیں جانا یہ جنگ اسلام دے کفر دی پہلی جنگ ہو رہی ہے سونیا میں نہیں جانا حضور نے فرمایا عثمان تو نہیں جانا سونیا کیوں فرمایا میری بیٹی بیمار ہے رقیہ تو ایتھے رہ کے تے میری بیٹی دا خیال رکھ جیڑا ثواب اللہ جنگ بدر والے نو دے گا تینوں ایتھے ہی دے گا تینوں کار میری بیٹی دا خیال رکھن دا ثواب اللہ او عطا فرمائے گا کہ جیڑا جنگ بدر دے اندر جان والے مجاہدان اللہ ثواب عطا فرمائے گا عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ تشریف نہیں لے کے گئے جنگ بدر دے اندر ادھروں جنگ بدر جدو فتح ہو گئی تے پیغام آیا نا جدو کہ جنگ جیت گئے مسلمان ادھروں حضور دی بیٹی حضرت رقیہ بھی بیمار سی ادھروں انہاں دا وصال ہو گیا حضور دی دوسری بیٹی حضرت رقیہ دا بھی وصال ہو گیا تے اس ویلے وصال ہویا جدو ماں بھی کول کوئی نہیں جدو باپ بھی کول کوئی نہیں جدو کول بہن تے ویر بھی کوئی نہیں حضرت رقیہ دا اس ویلے وصال ہویا تے نوجوانوں جڑے ویلے آقا کریم علیہ السلام ادھروں جنگ بدر جیت گئے ادھر جڑے ویلے حضور علیہ السلام نے پیغام بھیجیا ادھر حضور دی بیٹی دنیا تو وصال کر گئی اس ویلے وصال ہویا جدو ماں بھی کول کوئی نہیں جدو باپ بھی کول کوئی نہیں جدو بہن بھی کوئی نہیں ویر بھی کوئی نہیں آ گئی اس ویلے دنیا تو وصال ہی ہویا ادھر جنگ بدر دی خبر میں لگی جنگ جیت گئے مسلمان ادھر حضور دی دوسری بیٹی دا وصال ہی ہویا اس ویلے وصال ہویا جدو کول کوئی بھی اپنا نہیں حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نے کول نے نوجوان دنیا تو وصال فرمان گئیاں حضور دی رقیہ بھی دنیا تو وصال کر گئی ادھر میرے حضور جلے میرے بیٹی دے کول ہی آئے ادھر لوگ کھڑے ہو کے پیروں دینے عثمان غنی دیا چیخاں نکل گئیاں نوجوان عورت کی دی کملی والیا سونیا میری بیٹی تے میرے نکاح تیری بیٹی میرے نکاح دے اندر ہی آگئی کملی والیا میں رونا اس واسطے آپ تیری بیٹی میرے نکاح دے اندر ہی آگئی وصال کر گئی میرا نبی دے نال رشتہ جڑا ہے بیٹی دا رشتہ میرے نال ٹوٹ گیا ہے نوجوان کو جبریل امین آ گئے عرض کی تھی کملی والیا عثمان نو کہہ دیو روینا فرمایا دوسری بیٹی بھی عثمان نو دے دیو اللہ فرمایا سونے عثمان نو رون نہیں دینا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ تے خیال ایسی نا کہ بیٹی حضور دی میرے نکاح دے اندر آئی اتنا بڑا شرف میں نے ملیا تے حضور دی بیٹی میرے نکاح چاہی تے وصال کر گئی اللہ فرمایا سونے ایسی تیرے عثمان نو رون تھوڑی دینا ہے فرمایا کہ اپنی دوسری بیٹی ام کلثوم دی شادی عثمان نال کر دیو ایسیاں عظمتاں والا عثمان ہے وہ بیٹی حضور دی ام کلثوم کہ جڑی آپ اماں خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا بھی بیمار نے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا
آپ بھی بچپنے تے میرے حضور ادھر اعلان نبوت فرما رہے حضور ادھر اعلان نبوت فرما دے کافر لوگ حضور نو پتھر مار دے نے تے او حضرت ام کلثوم ہے کہ جڑی ماں نو بھی سنبھال دی ہے تے چھوٹی بہن دا بھی خیال رکھ دی ہے تے نالے بابل دا خون بھی صاف کر دی ہے اے او میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دی بیٹی لاڈلی حضرت ام کلثوم رضی اللہ تعالی عنہا آپ دی شادی حضور علیہ الصلوۃ والسلام دے صحابی دوسری شادی آج تے لوگ بعد حضور دے بیٹیاں دا انکار کر دینے نا کہ حضور دی صرف ایک کوئی بیٹی ہے سیدہ زہرا پاک ہے حضور دیاں دوسری 3 بیٹیاں دا انکار کر دینے دی وجہ کی ہے آندے نے حضور دی کوئی بیٹی ہے اگر حضور دیاں دوسری بیٹیاں بھی ہیں سوشل میڈیا دا دور ہے نوجوان حضرات یہ سن دے ہون گے آندے نے حضور دی اگر دوسری 3 بیٹیاں بھی ہیں سن تے جدوں حضور مبالغہ کرنے واسطے آئے سن تے سیدہ فاطمہ نو کیوں نال لے کے آئے دوسری بیٹیاں نو نال کیوں نہیں لے کے آئے تو یاد رکھیے گا دوسری بیٹیاں نو کیویں نال لے کے آندے جدوں موبائل دا وقت آیا سی اس تو پہلے تے حضور دی 3 بیٹیاں دا وصال ہو گیا سی تے جدوں ایک بندہ دنیا تے نہیں آیا میں تانوں کہاں بھئی اپنے پردادے نو نال کیوں نہیں لے کے آئے تسی کہو گے جی او تے دنیا تو بڑی دیر دے ٹر گئے نے نال کیویں لے کے آندے تے انج جدوں حضور مبالغہ کرنے واسطے آئے نا انہاں دے نال تے آقا کریم علیہ الصلوۃ والسلام بیٹی اگر 3 دوسریاں بھی زندہ ہوندیاں تے حضور ضرور انہاں نو بھی نال لے کے آندے مگر وہ پہلے ہی موبائل تو 3 بیٹیاں دنیا تو وصال کر گئیاں اور وچلی گل جڑی ہے او اے وے کہ جڑی حضور دیاں بیٹیاں 3 دا انکار کر دے نا اودی وجہ پتہ کی ہے او عثمان غنی رضی اللہ تعالی عنہ دا بغض ہے او اصل گل وچ ہے وے ہور کوئی گل نہیں او حضرت علی پاک او چاہندے نے صرف حضرت علی پاک کرم اللہ وجہہ الکریم آپ دی ہی شان اسی بیان کریے عثمان دی شان ذوالنورین کہن دی نوبت نہ آوے پرواہ عثمان غنی میں تہاڈی عظمت تو قربان جاواں حضرت علی پاک خود فرماندے نے عثمان غنی نو عثمان تیری بڑی شان ہے میرے نکاح دے اندر تے حضور دی ایک بیٹی فاطمہ آئی ہے نا تیرے نکاح دے اندر حضور دیاں 2 بیٹیاں آئیاں نے یہ تھوڑی عظمت نہیں ہے کائنات دے اندر واحد او عثمان غنی ہے کہ جنہوں اے شرف حاصل ہے ذوالنورین دا لقب جنہاں نو ملیا یہ اصل حضور دیاں 3 بیٹیاں دا انکار کرنے دی وجہ ہی ہے کہ عثمان غنی دی شان نو بیان نہ کرنا پہ جائے یہ صرف اس واسطے کہندے نے جی حضور دی ایک کوئی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا مگر اللہ کریم نے اپنے محبوب کریم علیہ الصلوۃ والسلام نو ایک نہیں 4 بیٹیاں عطا فرمائیاں نے 4 بیٹیاں اللہ نے اپنے محبوب کریم علیہ الصلوۃ والسلام نو عطا فرمائیاں نوجوانوں ادھر اے او ام کلثوم ہے کہ جدی شادی عتیبہ دے نال ہوئی سی عتیبہ بھی میرے حضور دیاں بڑیاں گستاخیاں کیتیاں بڑا مندہ بولیا ابو لہب دے اس پتر نے بھی حضور دی بارگاہ دے اندر گستاخیاں کیتیاں میرے حضور نے بد دعا دیتی فرمایا اللہ سونے دے اوتے اپنے شیراں جو کوئی شیر مسلط کر دے ابو لہب نے جو پتہ لگا نا کہ حضور نے دعا کر دیتی ہے او مکے دی گلیاں دے وچ رولا پاوے کہ بھئی دعا کر دیتی ہے حضور نے قبول ہو گئی ہوے انہوں فکر لگ گئی ہن میرے پتر دا کی بنے گا تے جویں میرے حضور نے دعا کی سی اوویں ہی ہویا اتوا گیا اپنے باپ دے نال لوگاں دے نال مل کے قافلے دے کتے تجارت واسطے سفر واسطے ابو لہب نے کہہ کے بھیجا سی کہ میرے پتر دا خیال رکھیا جے کیونکہ محمد عربی نے دعا دیتی ہے یہ قبول ضرور ہوے گی لوگاں آپ میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے دعا دیتی سی کہ یا اللہ کوئی اپنے شیراں دے وچوں شیر دے اوتے مسلط کر دے کیونکہ انہوں حضور دیاں گستاخیاں بڑیاں کیتیاں اے جدوں قافلے دے نال رات ٹھہراؤ کرنا پیا نا کسی مقام دے اوتے کسی جنگل جگہ تے جا کے اینو بڑا انہوں نے چھپا کے تے لوگاں دے درمیان دے وچ جا کے سلایا عتیبہ نو کہ کدھر اینو کوئی نقصان کوئی چیز نہ دے پر جدوں رات سارے سو گئے تے جنگل دا شیر آ گیا شیر نے سارے نو سنگیا عتیبہ نو چیر پھاڑ کے رکھ دیتا چیر پھاڑ کے رکھ دیتا ہوراں نو کچھ نہیں آکھیا انہیں سنگ کے دسیا کہ جڑا نبی دا گستاخ ہے تباہ و برباد ہے جڑا حضور دیاں گستاخیاں کرے گا اے او عتیبہ ہے انہیں طلاق دیتی پر نوجوانوں عثمان غنی رضی اللہ تعالی عنہ جدوں حضرت رقیہ وصال کر گئی نا ہر ویلے فکر دے اندر رہندے نے کہ حضور دی بیٹی میرے نکاح دے اندر آئی وصال کر گئی ادھر عمر فاروق رضی اللہ تعالی عنہ اپنی بیٹی دا نکاح دا پیغام عثمان غنی نو بھیج دیتا میرے حضور نو خبر ملی کہ عثمان نو عمر اپنی بیٹی دا رشتہ دے رہا ہے حضور نے بلا لیا عمر نو فرمایا بلاؤ ذرا عمر نو
عمر فاروق آئے میرے حضور دی بارگاہ دے اندر تے نوجوانوں کون ہے دے والی دی بارگاہ دے اندر عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آ گئے میرے حضور نے فرمایا عثمان تے نکاح دے اندر اپنی بیٹی دا رشتہ دے رہی ہے ادگی دی کملی والے میرا خیال ہے میں اپنی بیٹی دا رشتہ عثمان دین لگا میرے حضور نے فرمایا جب میں کہ آکھے میں مشورہ دے دیواں ادگی دی کملی والے تسی فرما دیو فرمایا عمر جنا کر لئیے فرمایا تیری بیٹی نو عثمان نالو چنگا شوہر مل جائے فرمایا عثمان نو تیری بیٹی نالو چنگی بیوی مل جائے میرا دے اے مشورہ ہے ارد کی سونے جی میں تسی حکم فرماؤ کملی والے اومی کرنو تیار ہاں پر او کیویں حضور نے فرمایا کار انج لینے ہاں فرمایا عثمان دے نال تو اپنی بیٹی دا نہ کہا نہ کر فرمایا تو اپنی بیٹی دا رشتہ کر میرے نال بولو تے صحیح فرمایا تو اپنی بیٹی دا نکاح کر میرے نال تے میں اپنی بیٹی دا نکاح کرنا عثمان دے نال عثمان غنی نو تیری بیٹی نالو چنگی بیوی مل جائے گی میری بیٹی تے فرمایا کہ عثمان نالو تیری بیٹی نو چنگا شوہر مل جاوے گا پرواہ کملی والیا تیری عظمت و قربان جاواں آقا کریم علیہ السلام دیاں بیٹیاں او عثمان غنی دے نکاح دے اندر دو پے در پے جدوں وصال تو بعد حضور نے دوسری بیٹی دتی نا آپ دے نکاح او بیٹیاں نے کہ جڑیاں میں پہلے عرض کیتی جویں حضور نے انہاں نے عبادت کردیاں ویکھیا جویں حضور نے اپنی بیٹیاں دی تربیت فرمائی پھر اون جی انہوں نے اودے تے عمل بھی کیتا اولاد کی سی تربیت ہوے اماں خدیجہ الکبریٰ دی تربیت ہوے مصطفیٰ کریم دی پھر اونا دی سیرت کیویں دی ہوے گی تے اج دی بیٹی بھی اگر انہاں دی سیرت دے اوتے عمل کرے جویں اونا زندگی گزاری ہے اوویں زندگی گزار لین تے یقین کریا جے جنت دی ضرور حقدار بن جاوے ہن دوسری بیٹی بھی نکاح دے اندر آئی ویلا گزردا جا رہا ہے آقا کریم علیہ السلام دی جدوں دوسری بیٹی دا وصال ہویا نا عثمان غنی پھر پریشان ہو گئے پھر پریشان نے کہ حضور دیاں دو بیٹیاں میرے نکاح دے اندر آئیاں تے دوسری بیٹی دا وصال ہو گیا تے نوجوان عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی نبی پریشان رہندے نے رات بھی پریشان رہندے نے حضور دیاں بیٹیاں میرے نکاح دے اندر آئیاں تو میں بیٹیاں دا دنیا تو بھی سال ہی ہو گیا نوجوانوں کسی آگردگی دی کملی والی عثمان روندے نے کہ کملی والے دے نال میرا رشتہ ٹوٹ گیا ہے ایمان دا رشتہ تے موجود ہے پر کملی والے دیاں بیٹیاں تو میں بھی سال کر گئیاں میرے حضور نے عثمان غنی نو بلا لیا حضور نے بلا کے عثمان سینے نال لایا حضور نے فرمایا عثمان رونا فرمایا تے میریاں دو بیٹیاں نے فرمایا جے میریاں 100 بیٹیاں ہوندیاں میں ایک ایک کر کے تینوں دے دیندا کنی کو عثمان غنی دی شان تے عظمت ہوے گی جنوں میرے حضور فرما رہے نے کہ میریاں تے دو بیٹیاں نے فرمایا 100 بھی ہوندیاں تے میں ایک ایک کر کے تیرے نکاح دے دینیاں سن فرمایا تیرے نکاح دے اندر دے دینیاں سن او عثمان غنی رضی اللہ تعالی عنہ کہ جنہاں دے لقب انہاں نوں ملیا ذوالنورین کہ دو بیٹیاں حضور دی انہاں دے نکاح دے اندر آئیاں نوجوانوں آقا کریم علیہ السلام دی آخری بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آپ بھی انج اللہ دی عبادت کر دیا نے حضور نو جمعی عبادت کر دیا ویکھیا کہ راتاں جاگ دیا نے اتنا جاگ دیا نے کہ رات مک جاندی ہے انہاں دا سجدہ نہیں ختم ہوتا رات مک جاندی ہے مگر سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا انہیں جنہاں دی رات دا سجدہ ایک نہیں ختم ہوتا تو فرما دی نہیں یا اللہ کوئی لمبی جی رات عطا کرنا میں ہاری رات تیری سجدے دے اندر ہی گزار دے او سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا جدو حضور وصال فرما کے دنیا تو ظاہری حیات تو پردہ کر گئے تو سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا 6 مہینے تک آپ دنیا تے رہیاں ظاہری حیات آپ دی حضور تو بعد 6 مہینے رہی لیکن آپ دنے بھی روندیاں نے رات بھی روندیاں نے عورتاں آ کے کہندیاں نے زہرا انج نہ رویا کر تو رونی ہے ساڈے کلیجے پھٹ جاندے نے آپ فرماندے نے میں کیوں نہ روواں میرا بابل تو بغیر دل نہیں لگتا بابل تو بغیر دل نہیں لگتا ماں بھی کوئی نہیں باپ بھی کوئی نہیں ویر بھی کوئی نہیں بہن بھی کوئی نہیں تے میرا بابل تو بغیر دل نہیں لگتا جدو 3 رمضان المبارک آپ دا وصال ہویا نا اس تو پہلے میرے حضور خواب دے اندر آ گئے بیٹی نو خواب دے اندر آ کے ملے
تے حضور نے فرمایا چل بیٹی میں تینوں لین واسطے آیا عرض کیتی کملی والیا بیٹیاں دے نال انج تے نہیں کریدا سونیا میرا تیرے بغیر دل نہیں لگدا حضور نے فرمایا میں تینوں لین واسطے آیا جے دل تیرا نہیں لگدا نا تے دل میرا بھی کوئی نہیں لگدا 6 مہینے تک آپ صرف ظاہری حیات زندہ رہیاں میرے آقا کریم علیہ السلام دے وصال تو بعد لیکن جدو آپ دے وصال دا ویلا قریب آیا نا حضرت علی پاک فرماتے ہیں ادھی رات دا ویلا امام حسن تے حسین نے ویکھیا ماں کمرے دے اندر کوئی نہیں ماں کوئی نہیں جدو باپ کو جگایا مولا علی نے کہ ماں کوئی نہیں مولا علی اٹھ کے جا کے تے ویکھیا تے حضور دی بیٹی سیدہ فاطمہ باپ دی قبر دے نال لگ کے روئی جاوے تے روئی جاوے میرے آقا کریم علیہ السلام دے غلام مولا علی نے سیدہ زہرا پاک کو فرمایا کہ اپنا خیال رکھ تیرے نکی نکی اولاد ہے تیری نکی نکی اولاد ہے سیدہ فاطمہ فرما دے میں کی کراں میرا بابل تو بغیر دل نہیں لگدا میں کی کراں بابل تو بغیر میرا نہیں دل کردا میرا دل لگدا نہیں کہ میں دنیا تے رواں میرا دل کردا میں اپنے بابل نو جا کے ملاں تے نوجوان سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ دن بھی روندیاں نے رات بھی روندیاں نے کہنے لگے میرا بابا تو بغیر دل نہیں لگدا نوجوان مولا علی فرمان لگے دادا تیری نکی نکی اولاد ہے اپنی طبیعت نو سنبھال اپنا خیال رکھ فرمان لگیا مولا علی منو کملی والے خواب وچ ملے نے حضور نے فرمایا چل فاطمہ تینوں لین آیا میں اپنے بابا لے کھول چلی مولا علی دیاں چیخاں نکل گئیاں تے کہنے لگے فاطمہ اجے تے نبی دا بھی چھوڑا نہیں بھولیا تسی اپنے جان دیا گلاں کر دیاں سیدہ زہرا کہنے لگیاں مینوں بابل ملے نے فرمان لگے چلا چلیے دل تیرا بھی نہیں لگدا دل میرا بھی نہیں لگدا فرمان لگے مولا علی میں ٹر چلی جاندی وری میری گل یاد رکھیا میرا جنازہ رات نو لے کے جایا نالے کہنے لگے مولا علی میرے پتراں دا خیال رکھیا جنہاں دے بچیاں دے ماں پہ دنیا تو ڈر جاوے او پتر دیوارہ دے نال لگ کے روندے نے مولا علی فرمان لگے فاطمہ اے تیری اولاد نہیں میری بھی اولاد ہے نوجوانوں جڑے والے آپ نے ادگی دی مولا علی میری وصیت ہے میرے پتراں دا خیال رکھیا نالے کہنے لگے مولا علی اگر زندگی دے اندر غلطی ہوئی ہوئے مینوں نبی دی بیٹی سمجھ کے معاف کر دیا نوجوانوں کہنے لگی جوتی وصیت ہے کہ جان لگیا مینوں جاندی وری بھولیا جنا میں دنیا تو ڈر جاواں مینوں یاد رکھیا سیدہ فاطمہ نے آپ ہی غسل کیتا نوجوانوں آپ ہی لیٹ گئیاں نالے آسمان والے کے دعا کر دیا نے کہنے لگے نیلی چھت والیا میں ساری زندگی تیری رامہ جو گزار دیتی میں ساری زندگی راتاں جا کے گزاریاں نے میں سجدے جے راتاں گزار دیتیاں تے لوگ عرض کر دیا نے نیلی چھت والیا جے میری عبادتاں دا صلہ دینائی میں کچھ نہیں مگدی میرے بابل دی امت گناہاں نو معاف فرما دے زندہ کہ جاندی وری بھی حضور دی امت انہوں نے خیال نہیں چھڑیا ساری زندگی راتاں انہوں نے جا کے گزار دیتی ہیں آقا کریم علیہ السلام دیاں بیٹیاں نے انج زندگی گزاری کہ راتاں مک جاندیاں نے انہوں نے سجدے نہیں مک دے انہوں نے قرآن دی تلاوت نہیں ختم ہوتی تے ساڑیاں میں آجم بہنا ماما تے بیٹیاں اگر انہاں دی سیرت دے ہوتے عمل کر لین نا انہاں راما دے ہوتے ٹور پائن جنہاں راما تے انہوں نے زندگی گزاری ہے تو یقین کرے آجے جنت دی ضرور حقدار بن جان گیا حقدار بن جان گیا اللہ کریم دی بارگاہ دے اندر دعائے اللہ سارے دی حاضری قبول فرما کے سارے واسطے ذریعہ نجات بنائے آمین وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین